سر نیزے تے حسین دا تلاوت قرآن دی سرباز جگ نو یاد ہے قرات قرآن دی سرباز جگ نو یاد ہے قرات قرآن دی 9 لکھ دی فوج اُتے قادر حسین ہوئے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں نعت خان انیس حیدر خادمی اج میں موجود ہاں آستانہ عالیہ قطبیہ قادریہ حضور سرکار سائیں محمد نواز حنفی قادری محرم شریف جنگ۔ آپ دی بارگاہ دے وچ ایک منقبت پیش کرنی سرکار امام علی مقام دی۔ اگر چینل تے پہلی دفعہ آئے تو چینل نو ضرور سبسکرائب کرو، ویڈیو نو لائک کرو، شیئر کرو تے کمنٹ سیکشن دے وچ اپنی رائے دا اظہار ضرور کرنا ہے۔ چلدے ہیں اپنے خوبصورت کلام دی طرح۔ باطل دے اگے نہ جھکنا، اے سیداں دا معمول ہے۔ 2 جگ اندر ساڈی شاہی ہے، 2 جگ اندر مقبول ہے۔ میں ہاں بچڑا فاتح خیبر دا، میری ماں دا نام بطول ہے۔ مینوں پیر شبیر کہندی دنیا، میرا نانا پاک رسول ہے۔ رب دی کائنات اندر صابر حسین ہوئے، رب دی کائنات اندر صابر حسین ہوئے۔ کربل تے ذرے 10 دن شاکر حسین ہوئے، رب دی کائنات اندر صابر حسین ہوئے، رب دی کائنات اندر۔ تسی فخر ہو نبی دے حیدر دلال ہو، تسی فخر ہو نبی دے حیدر دلال ہو۔ صبر و رضا دے پے کر آقا دی آل ہو، صبر و رضا دے پے کر آقا دی آل ہو۔ مہر نبی تے بہے کے فاخر حسین ہوئے، رب دی کائنات اندر صابر حسین ہوئے، رب دی کائنات اندر۔ سر نیزے تے حسین دا تلاوت قرآن دی، سر نیزے تے حسین دا
اصلوں کہیں نہیں کیتی پہلے چوسی زبان محمد دیے پچھے کھیر بطول دا پیتے پوری کر دکھلاو شاہ جی میں ازلوں آیوں نیتی تیڑے محکم اصال ارادے ہن توہیں سر دے بازے جیتے سر نیزتے حسین دا تلاوت قرآن دی سرباز جگ نو یاد ہے قرات قرآن دی سرباز جگ نو یاد ہے قرات قرآن دی 9 لکھ دی فوج اوتے قادر حسین ہوئے رب دی کائنات اندر صابر حسین ہوئے رب دی رضا اوتے شاکر حسین ہوئے رب دی کائنات اندر